بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ قال اللہ جل شانہ فی مقام آخر ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا علی انت مثل کعبہ، تو تھی ولاتا لحموں کا لحم جسموں کا جسم فرق نہیں ماں بہن پیا۔ قرآن دی قسمیں بڑھا بندہ پتہ نہیں پھو کدوں نکل دیا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی نو منن تو بغیر پتر پول نہیں ہو لنگیا جانا۔ اگوں تیری مرضی جو کر لے، بالکل علی دی ٹکٹ تو بغیر میں تو یہ موضوع نہیں شروع کیتا۔ ہارون رشید یہ بدبخت ہے جنہیں امام موسیٰ کاظم نو زہر دیتا سی۔ اے گھوڑے تے سوار ہے، نال کتیاں دا لشکر ہے اور ہر نکلیا چاڑی تھلیو، انہیں کتے مگر لاتے اگے اگے ہر نے مگر کتے نے، ہر نے چاہتا ہے میری جان بچ جائے، کتے آدھے نے پھڑ لئیے، وہ بچانا چاہتا ہے، وہ پھڑنا چاہتے ہیں۔ ایک ٹبا آگے آگے ہرن نے ماری چھال سے ٹبے تے بہ گیا، کتے کھلو گئے پرے، وہ آندہ آؤ یا جاؤ یا بولو، کتا بہ گیا ٹبے تے کتے کھلو گئے نے پرے جڑے مگر چڑھے سی، وہ آندہ آؤ۔ ہارون رشید ایسے ٹبے وچ کی ہے، وہ لے کے انہوں نے پھڑ کے کتیاں نو پچھل جاندہ وہ پائدے نے، جدو سرینج جو انہوں نے پھر بہ جاندے نے، انہیں کیا بھی اتھے کچھ ہے اس ٹبے ویچ کچھ ہے، بولو مانی بولو، ہاتھ کھڑے کرو مانی کنے کو، جدا نہیں کھڑونا ہوتا قبر چ بھی نہیں کھڑونا، اتھے ہی رہنے۔ انہیں کیا اتھے کیے؟ ایک بڑھا بابا صدیہ جی 120 سال عمر سی، انہیں کیا کدی کدی امام زین العابدین علیہ السلام اتھے آندے سن، یہ آندے سن اتھے میرے دادے علی دی قبر ہے، بولیا نہیں تو اس ٹبے دے میرے دادے دی قبر ہے، اوہ ہرن نو بھی پناہ ملی ہے تے علی دی چوکھڑ تے ملی ہے، بولیا نہیں تو زندگی دی پیخ ملی ہے کہ علی دی چوکھڑ تے کتے نیڑے نہیں آئے۔ ہر نے بیٹھا ہے چلیا تو سنی ہے کی ہوئے تو اللہ حضرت نے مرے آج لے ان کی پناہ، آج مدد مانگن سے، اوہ ہرن مدد مانگن ٹول گیا تینوں نہیں علی یاد ہے۔ بس بہ جاؤ آخو جی بڑی مہربانی تھوڑی، بہ جاؤ۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، لو مولوی جی مکنا سی سلایا جے، میں تہاڈی خاطر 10 منٹ علی چھڈ کے لگا پڑ، صحابہ وچ بھی تے علی آنا ہے، مننا تے کھڑے کرو، بھجو کتھوں تک بھجو گے؟ وہ چل آل نہ من صحابی دے من خرگ بھائی۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ اونا تے راضی، او اللہ تے راضی، اے کون؟ اے نہیں صحابی۔ ہاتھ کھڑے کرو گے 4 منٹ پڑھ جاؤں گا وگرنہ میں آگے تپیا پیا نہ دے۔ اللہ اونا تے راضی، او اللہ تے راضی، جنہ تے اللہ راضی ہوئے نا انہوں صحابی آمیں نہیں۔ بولو تو صحیح، کہ تین صحابی بھی نہ پچھے دے پھر تین پچھنے ہی کھا کھیں، کہ تین جبو لوٹا دینا چاہیے۔ کون ہے صحابی؟
اختارہم اللہ لصحبت نبی جنوں اللہ چن لینا کہ اے محمد دی بیٹھک وچ بیٹھ دے قابل ہے اونوں صحابی آندے نے بولو تو صحیح جنوں اللہ چن لے کہ میرے یار دی محفل دے لائق ہے انہوں کیا دینے صحابی کیونکہ میرا موضوع نہیں تے صحابہ دے تاجدار نو ابو بکر کہیں گے رات کھڑے کر کے سبحان اللہ کہا کم از کم آفت جی ہوندے تو اڈا ہاتھ کھلونا چاہیے شکر ہے صحابہ دے تاجدار نو ابو بکر آندے نے جڑا خود محمد کل چل کے آوے او صحابی ہے کہ جدے کول محمد چل کے جائے تے کنڈی کھڑکا کے کہے السلام علیکہ یا اہل بیت نبوہ و مادن رسالہ دونی چوٹی دے ایک ابو بکری ایک عمری ہن پچائی میں انہاں دی شان دا جملہ لگا پڑھ جے تو مانی ہے تے بولی ابو بکر و عمر خیر من الاولین و خیر من الآخرین و خیر من اہل السماوات و خیر من اہل الارضین الا النبیین والمرسلین میرے نبی نے کیا ابو بکر تے عمر پہلیاں تو بھی افضل نے سو گئے بعد والیاں تو بھی افضل نے اسمان والیاں تو بھی افضل نے میں تو جو کہنا سی کہہ گیا جو کہنا سی میں کہہ گیا جی اسمان والیاں تو افضل نے تے من جبریل تو بھی افضل نے میکائیل تو بھی افضل نے ایک باسا باسا آفت جی تسی چوڑ گئے کہ میں ٹائم نہیں ایتھے آ جاؤ میں اتھ بیٹھ جانا تو مجھے ویکھ لے میں تجھے ویکھ لوں ویکھنے کا سواد میں 2 منٹ ذرا بریک تے پیر رکھوا آفت جی تے میں تو علی پڑھاں گا نا پھر اٹھ کے تمال مائی میں 2 منٹ ابو بکر پڑھ لیں رضی اللہ تعالیٰ عنہ گارے سورے میں سب نہیں لگا پڑھن او تو سنے آگے گارے سورے میرے نبی دی آنکھیں ابو بکر دا چہرہ ہے ہاتھ کھڑے کرو علی نو مندے ہی اوے جڑا ابو بکر نو منے مولویہ دے تواڈی اجے بھی تسلی نہیں ہوندی علی دا مانی ہوئے جڑا ابو بکر دا مانی ہوئے عمر دا مانی ہوئے عثمان دا مانی ہوئے توجہ نبی دا چہرہ علی نا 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 ابو بکر دا چہرہ رسول دی آنکھیں فرمایا میرے ہوندیاں پریشان کیوں ہیں بولو کہ میں 10 منٹ پڑھ جاؤں گا وگرنہ نہیں میرے ہوندیاں پریشان کیوں ہیں کیا کملی والے پیاس لگی ہے تے پانی چاہیے صدقے جاواں ابو بکر تیرے تو 10 چاہیے منگیے تے رسول کو لو منگی دے بولے نہیں تو سی میں کسی نے کچھ نہیں کہنا اللہ کہنا چاہیے یا اللہ میں تیرے آیا ہوں پانی دے صدیق اکبر دا مذہب فرمایا سونے پیاس لگی تے پانی ایک بار کیا سبحان اللہ گل دسا سرنار نے کیا کم یا بکر اٹھ تال گیا جی یا رسول ہے کار اللہ تینوں بخائی بارے سور دے ٹھیک ہے آپ نے فرمایا او وٹا چک اے او جہاں وٹا چکیا وٹا چکیا تے تھلے پیالہ مرمری دا بنے سچے موتی دا تے وچ او دے دودھ دے برف نالو ٹھنڈا کھانڈ نالو مٹھا مینوں تے ہن سواد آ گیا تے تینوں بھی آ گیا تے ابو بکر دا مانی مگر نہ منکر ہے آ گیا فرمایا گوڈیاں دی لا ڈیک تے لا کھچ پی انہیں کہا پہلے سوال دا جواب دو تے پھر پیواں گا اے کتھوں آیا تو پتر محفل سجا اپنے گھر تے ٹائم لے میرے کولوں فیس ہے میری مرضی دی اگر 3 گھنٹے سن ابو بکر شکر ہے
ایک منٹ فرمایا بھی کملی والیا یہ کتھوں آیا ہے؟ فرمایا جنت وچوں۔ ایک میں فرمایا اجے آدم نہیں سی بنیا، آدم نہیں سی بنیا، آدم نہیں سی بنیا۔ 2000 سال آدم تو پہلے اللہ نے جنت دا پیالہ بھر کے تیرے لیے رکھیا سی ایتھے۔ میری ہاں نہ کر فیس کٹ وہ غریب دے پلے کچھ نہیں، وہ ہاں کی دیا گیا۔ توجہ، 2000 سال آدم کی تخلیق سے پہلے اللہ نے یہ پیالہ تیرے لیے یہاں رکھا۔ سواد نہیں آتا اردو بولن دا، ایتھے جاگی جاگی سواد ہونا ہوئے۔ یہ مینوں میرے نال دے میرے عزیز نے راج کیا سی بھی اے پڑھنا ایتھے کیوں؟ کملی والیا بندہ مرے گا، مر کے قبر چ جائے گا، اوتھے قبر چ لٹے گی، سوال جواب، پھر اٹھے گا، پھر حشر دے میدان دی تبش، پھر بخشا جائے گا، پھر جنت چ جائے گا، پھر لبے گا۔ مینوں ایتھے کیوں؟ میں سوال کر گیا تیرے تو لنگ گیا۔ ابو سیگا نے یا اللہ یا رسول اللہ بندہ مرے گا، قبر جائے گا، حشر جائے گا، پھر جنت جائے گا، پھر کوثر دا جاؤ۔ مینوں میں لگا تینوں دسن، میں اگر لمکایا تو گل لمبی ہو جائے گی۔ پیو گیا میلے تے نال منڈا دا ابا میں بھی جانا کیا چل اتھوں نے کلو لڈو لے لے، راج کے ابا لڈو کھچ کے مارا تھپڑ کے گھر جا کے لبن گیا۔ جو چنگا پیو سی ان کیا کھا پتر اوتھے کی تے ایتھے کی۔ میں جو کہنا سی کہہ گیا، جو کہنا سی کہہ گیا۔ کملی والا مینوں کیویں؟ فرمایا انو اعطینا کل کوثر، مالک میں ہاں، پیو ابو بکر اوتھے کی تے ایتھے کی۔ اپنے بل بھی سنی جا کے اوتھے کی، ہاتھ کھڑے کر کے بولو اوتھے کی ایتھے کی۔ جڑا زندگی وچ کوثر پیوے اونوں ابو بکر آندے۔ میرے نال میری خوش قسمتی کہ میرا بچہ سیف الرحمان آیا ہے جن نے 14 سال مدینے چ لنگر تقسیم کیتا تے ہن بھی کر رہے ہیں۔ میں گل لگا سنا یہ تیری سمجھ آ جائے دے۔ جوار فریدی کتاب ہے، جوہر فریدی فروق اعظم دی ایک نکرانی ہے تے نا ہے مینا۔ تینوں سواد ہی نہیں ہے عمر فروق دی نکرانی ہوئے، تم انجی لمحہ بہ گئے ہیں۔ سرکار نے فرمایا مینا میں کتاب دا والا تا فیصلہ آباد مل جائے گی جی، جا لکڑیاں تے لیا کٹھیاں کر کے جنگلی جو سردی بڑی، انہیں کہا جی جو حکم مالکاں دا اے ٹر پئی۔ عورت حریص ہوتی ہے، انہیں لکڑیاں سکھیاں کٹھیاں کرنیاں شروع کر دیتی ہیں۔ جو پانڈ بن کے گنڈ بن لینا وہ ہن وزن زیادہ سی، جیب وچوں کڈے تے دل نہیں مندا، نہیں تو ستا رہ گیا تے جے چکے تے چکیاں نہیں جاندیاں۔ میں پھر سونے کو ہن لکڑاں چوکھیاں سن تو رسی بن لی، میں کتاب دا حوالہ دیتا ہے بن کے ہن چونکہ آپ ڈھوندی رہی ہے، جے چکے تے چکیاں نہیں جاندیاں تے جے وچوں کڈے تے دل نہیں مندا۔ اتاں ویکھ کے کہندی ہے نکرانی عمر دیاں مرضی ہے تیری، اجے اینی کہن دی دیر ہے تیری دی یہ نہیں مکی۔ تے پچھلے پاسے کو کنڈراں والے وال نے چٹے روا سے مشک کشوری دیاں قسمواں ہوندیاں نمبر تے مشک۔ یارو اس بچی دی مدد کرو تے انہوں بٹھا دیو، یہ خدمت کرو، انہوں بٹھاؤ، چھوٹی جی معصوم بچی ہے، جنہیں بھی آؤ میں ایک منٹ رکنا ہے دی مدد کرو دیو، سارے جو آئے بیٹھے ہو کوئی جڑا ویلے تو بھوک مارے دیکھو دیو دیو ان بچی نو سارے تمہیں دیو آلہ تیری موج بن گئی تھی ہے دیو جی آلہ میرا بیٹا دیکھو ماں باپ نے غریب سی تے بچی بھیجی ہے، لو یا تو سارا دن ارک چھتری رمے نا مفت اقتدار کے مکانا سی اور 500 دے گی موج بن گئی ادھے مینوں دے دی جاندی ہوئی
नीला नोट हूँ खुश है मेरे लिए भी दुआ करी जा अपनी मां ते प्यो नूं कही बाबे ने मेरी मदद की थी वेखी मते तेरे को खोंदे नहीं ये बड़ी तेज कौम है हौली हौली निकल जा पिछा टुरी जाए तेरी मदद करते जाएंगे नारा तकबीर नारा रिसालत नारा हैदरी नारा गौसिया नारा तहकीक हूं तो मैं सुनी दुआ करो कि अल्लाह करे मौलवियों को यकीन आ जाए एक बार आमीन को तवज्जो तेरी नौकर उमर दी ते लकड़ियां ना कड्डन का दिल कर दई ना चुकिया जांदियां ने हवाला मैं दिता है वो नौजवान पिछों कहंदा अम्मा जी लकड़ियां चुकनियां जी वो आंदी हाँ जी वो आंदा इंज नहीं मैं तुहाडा काम करना तुसी मेरा करो उन्हें कहा मैं वडेरी माई हां मैं तेरे किहड़े काम आवांगी उन्हें कहा लकड़ियां तेरियां मैं पहुंचाना कि उमर नूं मेरा सलाम आखी मर्जी है तुहाडी लकड़ियां मैं पहुंचाना कि उमर नूं मेरा सलाम आखी तवज्जो माई आंदी है मैं उस काके वाल वेनी काफल का काका उन्हें एक पत्थर नूं कहा उरे आओ इत्थे किताबां लभ जाएगी द्वारे फरीदी वो पत्थर रिड़दा आया करीब आया फिर उन्हें पंड नूं कहा उठ होए वो पंड लकड़ियां दी उंगली दे इशारे नाल उठिए उन्हें उस पत्थर ते टकाईए हुण मेरे फिक्रे दी तू करोड़ रुपया भी खिदमत करे ना कि शाने सहाबा दी तू खिदमत पूरी नहीं कर सकता फरमाया उमर दे घर दा पता ही मैं गल कर गया तेरे उत्ते लंघ गई है वो उमर दे घर दा पता ही उन्हें कहा जे मैनू पता नहीं जिदा घर वट्टे जानन वो पाकिस्तानी वटिया इन्हों मनन तो बगैर गुजारा नहीं है चल इस माई का भार लैके वो हज़रत मूसा अलैहिस्सलाम दे वटियां को वट्टा भज पिया ओना टुर जिन्ना माई रल लवे अगे अगे वट्टा है पीछे पीछे वो माई है फरूक आज़म खलोते ने बूहे रजी अल्लाह ताला लोकी मुरीद ने मुराद है ये मुराद है कभी यार कोई जश्न मना ना फरूक आज़म का मैं कला फरूक ही बड़ा तवज्जो हम तू आगे आंगन करना जी तवज्जो जाम देखिया कि देख के कहंदे ने ए की उन्हें कहा जी मेरी भी समझ नहीं आया पर जिन्हें इनू घल्लिया है वो सलाम आंदा सी एक बार सलाम लगा जिन्हें भेजिया वो सलाम आंदा सी ए बट्टे ने इंज कीता बालन उमर फरूक दे बूहे अगे ते ओ कहंदा जी इजाजत है जिथों आया सी टुर गया कहंदे ने मीना इंज स्वाद नहीं आना मौलवी आखणगे किसी जमाने दे भी नबी नूं गैब नहीं आ ना नबी वट्टा वेखिया ना नबी नूं जंगल दा पता आ पुछिए वट्टा केड़ा सी एक बारी बोलो सही यार मैं अली पढ़ना तेनू अजे हमवार कर रहा राह तेरा ये वट्टा केड़ा सी तुर पे दोवें जा सरकार दे कोल है इंज वेख के झूठ फरमांदे ने वट्टे हैरान कर दिता ही ही रसूल और दिल दियां गल्लां बुझण वाला रसूल मन दे मुरादां पूरियां करने वाला रसूल कमी वालिया उस बंदे सलाम दी क्या सी ते कौन सी फरमाया ओ जन्नत दा दरोगा रिजवान सी ओ जिन्दियां लकड़ियां जन्नत दा दरोगा टोए ओनू उमर आंदे ने अजे भी तुहाडी मर्जी है यार अजे भी नहीं आखिरी गल चूंकि शान सहाबा च अगर मैं इस तरह पढ़न लग पिया तो सारी रात लंघ गई तो जश्न मेरे मौला दा मैं ते आना भी 50 लैन को तवज्जो जनता ने 8 किनिया जरा बोलो सारे नहीं पिछले भी बोलो फरदौस अदन मावा खुल्द दारुसलाम दारुल मकामा इल्लीयीन ते जन्नत नहीं किनिया हो गई 8 ते बूहे भी 8 मेरे चेहरे का रंग बदले की गल डाली एदी मेरे खासे करन दिया वा कि इन्हें मैंने उत्थे अंदर पाया बाबा जी टाइम देने आ थोड़ी अजे ते थोड़ी होई है जी हाँ इन्हें 2 घंटे
ایڈے مینوں لمکایا تے میری ہن ایک منٹ بھی برداشت نہیں کردا کیا پیسے گھروں لے کے آ سٹ اگوئی نہیں کرے گا توجہ 8 دروازے جنت دے 8 لائناں لگن گیاں جنت دیاں فرشتے کھلوتے نے توجہ میرا سونا شانے صحابہ کے آئی دے میں ریاض النظرائی جو لگا پڑھ محب تبریدی جو حوالے بھی دے رہے ہیں نال 8 قطارہ فرشتے کھڑے ہوں گے جنہوں نے جہاز ہی سفر کیتا انہیں پتا ہے جدو اندر وڑی تے کڑی کھڑوتی ہوندی وہ کہندی شو می یور بورڈنگ کارڈ وہائی انج ویکھ کے نا یو گو آن دس رو 36 سیٹ نمبر جا تیری سیٹ 36 نمبر ہے ادھر جا تو کدھر ٹریا جانا بھائی وہاں ذرا تیری سیٹ ادھر نہیں ادھر او بھائی کہنے والے بڈھیاں نہیں بندے کھلوتے ہوں گے فرشتے وہ کہندے اوئے اوئے کیڑی لائن تے لگا ہے اے تیری نہیں تو نماز پڑھے سکون نہ پڑھدا سی باب الصلاۃ چ لنگنا ادھر چلا ادھر غلط لائن تے لگا ہے میں ریاض النظرائی جو پڑھ رہا اوئے تو نکل تو روزہ بڑے ٹھاٹ نہ رکھتا سی باب الریان جو لگنا ادھر لگ تو بھائی تو بڑے حج کیتے نے تو کتے بیٹھا ہے ادھر آ اپنی لائن چ لگ اینی دیر نو یارے گھر آ جا بدن مرضی ہے تہاڈی صدیق اکبر ہن جڑے او جانے نا او آکھن وینے آ بولو سی وینے آ اے کیڑی لائن تے لگدے نے مرضی تہاڈی بور ہو گئی تو جو میں کہڑا تم پھڑیا وینے آ اے کیڑی لائن وچ لگدے نے اجے وینے آ دی یہ نہیں مکی کہ پہلا کھلوتے سن عام فرشتے ہن رضوان کندھ تے چڑھ جائے گا اینج انگلی کر کے کہے گا جاگی اوئے تو صدیق کہنا سن میرے کو ادخل من حیث شئت ایھا الصدیق الاکبر او اکبر صدیق 8 دے 8 کھلے نہیں جتھوں دل کردا ہی لنگ جا بڑی گل ہے جدو گھر والے کہیں گے نا بس کرو ادو میں جشن شروع کرنا بیٹھے نے زمین تے سن روم دا شہر ہے کیسرے روم بیٹھا تے جنانی وہ نال ہے جس بندے نو میری سمجھ نہیں ہونی کسے مولوی دی کیسرے روم ہے تے بوتھی اتری اس چول ضربے چول بٹا چول مساوی چول دی اتوں دا پتر آ گیا میں تفسیر کبیر دی 5ویں جلد چو پڑھن لگا فخر الدین رازی علیہ رحمت وہ کہندا ابا جی پریشان ہو ایڈی بڑی بادشاہی کیسے روم ہے میرے ہوندیاں انہیں کہا یار کو عمر نام دا بندہ سنیا ہے مدینے رہندا ہے بس جتھے جاندا دھوڑ پٹن دے ہے تے او دے تو ڈر لگدا ہے انہیں کہا ابا تو جاننا 100 بندے نو میں کلا ہی بڑھا میں خنجر چلانا تو دے نہ چھٹی میں جانا تے عمر جانا ادو تے نسانیاں کی سمجھاواں انہیں خنجر لیا اونوں دیتی پان او لکایا بوجھا جانے کیندا وہ تو سن کے کیا دے خنجر پایا جیب وچ اے ٹردا ٹردا ایک کم وقت آ گیا مدینے پوچھدا تواڈے بادشاہ دا مال کتے ہے صحابہ کہندے کیڑا بادشاہ ہے اور سواد نہیں آیا تینوں بولے کھڑے کر وہ کیڑا بادشاہ ساڈا تو کوئی بادشاہ نہیں تہاڈا کی ہے انہیں کہا خلیفہ کتھے آ کیڑے محلے چ انہیں کہا محل کوئی نہیں جی سارے نوں کچی کلی نظر آئی نا بولتے سی تو عمر تے بھی نہیں بولتا رضی اللہ تعالی اینا او کتھے آ انہیں کہا 70 اونٹ نے بیت المال دے تے باہر جنگل چ لے گئی چران واسطے ہائے ہوئے اوے دیکھ ہوئے اور شرط تے غرب دا خلیفہ یہ شان صحابہ کدی پلیوں پیسے خرچ کرنا تے پھر ساتھ نہیں کہ میں تینوں سلامت گوانڈیاں دے گھر آ کے خیر کرن جانا پہ توجہ کتھے آ ہوا فی الصحرا جنگل جائی اونٹ چارن کوئی نشانی انہیں کہا چمدا کوڑا
پاٹی ہوئی چادر اٹھے کنڈیاں دے بیڑے عمر پڑھ رہے ہیں رضی اللہ تعالیٰ نے ایک روپیہ کہیں دا موج بن گئی جہاں آیا نا آئے ہوئے خدا دی قسم ادو زیادہ میرے کو حضرت عمر دی شان دا جملہ نہیں ادو زیادہ نہیں آیا نا اونٹ چردے نے پہ ایٹ دا سرانا ہے ایک بار یاد کھڑے کر ایٹ دا سرانا ہے تے فروق اعظم ستے ہیں دے چم دا کوڑا کول وہ کہتے آہا موج لگ گئے کی ہو گیا یہ تو ستا ہے انہیں خنجر کڑے میرے خطوں نے آؤں میں نہیں سنا اور سنا دینا آؤں نہ دانا آؤں تو وہ بولو یا نہ کرو یا ہاں کرو انہیں کڑیا خنجر کہندہ موج لگ گئی ہے موج آیا سرانے والے انہیں ایک فکرہ بولیا مینوں ٹھنڈ پہ گئی ہے ہن پتہ نہیں مینوں چیک کرنا والے میں پانی کہ نہیں خنجر کڑیا کہندہ ان اہل الشرق والغرب یخافون من ھذا الانسان او مشرق والے بھی کمبی جاندے نے مغرب والے لاندے والے بھی کمبدے نے پہ چڑھنے والے بھی اے انسان ہے میں فروق اعظم شان دا فکرہ بڑا نہ سمجھ کہندا جن تو لاندا چڑھدا گھر بہ کے کمبی جاندا اے اگے سونا ہے کون ہے عمر انہیں کڈیا خنجر آپ ستے نے کھراٹے مار رہے ہیں انہیں ان مارنا اخرج اسدین من الارض سجیوں کی زمین پاٹی ہے کھبیوں کی پاٹی ہے تو دو شیر نکلے نے باہر مولوی تفسیر کبیر چو پڑھن ڈیاں فخر الدین رازی ان جو شیران کے نا ہو ایک گاٹے مو ڈگیا تھلے خنجر کدرے اے کدرے اے سٹیج ہے میں فکرہ اگر نہیں بولدا فروق اعظم دی آنکھ کھلی کون ہے تو کہندا پہلا تے بڑا کچھ ساں تے ہن کچھ نہیں بولیا نہیں پہلے بڑا کچھ ساں تے ہن کچھ نہیں آیا مارن ساں پر مر گیا آپ نے کہا کی ہوئی کہندا شیر کدھر گیا آپ فرماندے نے کیڑے جدی زندگی دی حفاظت زمین پاڑ کے شیر کرنا انہوں عمر آل رہے بول تو صحیح ہے بول من ولایت پیر علی دی او چھڑ کھیڑا تکراراں دا دل دا شیشہ صاف جا کرے بن نوکر پنجاب آکھڑے گر کے بن نوکر پنجاب بن نوکر پنجا جڑے مانی نے بولو بن نوکر پنجا جڑے ہوندے خاص موالی او مرنو مول نہ ڈر دے نے ملک الموت نو ویکھ کے او تے حیدر حیدر کر دے سولی چڑھ دے مول نہ ڈر دے فرق حبداراں دا دل دا شیشہ صاف جا کرے بن نوکر پنجا باراں دا اکھڑے گر بن نوکر پنجا باراں دا بن نوکر پنجا باراں دا بن نوکر پنجا باراں دا میں پڑھی انہا والا بیت مودع للناس پہلا نقطہ پہلا آج دے جشن اللہ پیاندہ ہے پہلا گھر جڑا انسانہ واسطے بنایا گیا للہ زی بکا وہ مکے چے مبارکن برکت والا ہے خدل للعالمین عالمین دی ہدایت اللہ کرے میں فکرہ سمجھا سکا میں نے دیکھو کاردیاں عربیاں نے دو ایک کے دار ایک کے بیت دار دور وچوں نکلیا بیت بطوطہ وچوں نکلیا میں جٹاں نوں سمجھانا ہے ایک بندے دے کنے گھر ہون جدے وچ او رات رہندا ہوے نا اونوں بیت آندے نے کہ جتھے کدی کدی پھیرا پائے اونوں دار آندے نے جنی دیر تک مالک رات نہ گزارے وچ اونی دیر تک دار رہندا ہے بیت نہیں بندا اے اب بیت اللہ ذرا میں سوچ کے دس اللہ رات گزارن تو پاک جسم تو پاک جسمانیات تو پاک
آن تو پاک رہن تو پاک سان تو پاک جنہ چل مالک رات نہ روے بہتری بندہ سوچ تاریخ روے 3 راتاں یا علی دیا یا علی دی ماں رہی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت پنج نعرے پنجتنی سوا لکھ نعرے حیدری اور جدا فیل اللہ دا فیل ہو جائے کوئی سمجھ آئی گل دی جے تو تھکیا نہیں کہانیاں کو پالدا سی اے رب دی مخلوق نو سخاوت کر کر کے پالدا سی او جڑا مخلوق پالے او کو اگ نہیں ساردی جڑا 18 سال محمد پالدا رہیا حیدری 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 میرا تو خیال ہے کہ تھوڑا جا سواد ہے کہ نہیں آیا بولو تو صحیح ایک اور بول دوں پھر علی دا ابا ہے نا ابا سمجھ آئے گا تو علی آئے گا بی بی آسیہ سلام اللہ علیہ دی گود وچ موسیٰ علیہ السلام کلیم اللہ تے انج لوری پہ دے دے اتو چولا گیا جی دی پھوپھی دا پوتر بھرا ہے وہ چپ کر رہے جنوں پتہ بھی چولی شوکا بھی فرعون آ گیا اے آیا آ کے کہندا آسیہ انج ویکھی دی کیا اکھے ذرا مینوں تے پیارا لگدا انہاں کہ تو ہے پلیت بولو صحیح میں ایت پڑھنی ہے روایت نہیں تو پلیت ہے اے پاک ہے نا انہیں کہا دے انہیں کہا سواد لے لے جائے نے چکیا تے موسیٰ علیہ السلام نے 3 دن دے اتاں بے کے کہندے نے اجازت ہے جبریل کہندا پرمیشن از گرانٹڈ اجازت ہے انہیں تھوک لگ جو سٹی نہ کہ ضربے کلیمی یہ دا منہ میں تینوں آندا سا نا اے ہوئی ہے بولیا نہیں انہیں کہا بے چولا 3 دن دا نیانا انہیں کہا میرا بوتھا لاتا ہے میں تے تو آنی ہے 3 دن دا نیانا نہیں نیانا نہیں سیانا ہے فرمایا پھر انہیں کہا میں آزماؤں گا بھی سیانا کے نیانا ہے انہیں کہا 2 تھال لیا ایک ہیرے پا دے سرخ رنگ دے ایک چکولے جے ہویا نیانا تے کولے ہل جائے گا تے جے ہویا سیانا تے ہیرے ہل جائے گا ہن نبی تے او بھی اولو نظم نبی تھا رکھے گئے موسیٰ علیہ السلام چلے ہیرے ہل اللہ نے کہا جبریل نو جا دے کان وچ کہو سانو پتہ ہے تو سیانا ہے پر اج ساڈے حکم تے نیانا بن جا سانو پتہ ہے تو نور ہے اج ساڈے حکم تے کہہ دے کوئی نہ مانا بشر توجہ فرعون پھر بھی منیا نہیں کولیاں نو ہتھ لاون دے بعد بھی تلوار کڈ لئی ایت لگا پڑھن بی بی نے ماری چھال دے وچ آ گئی یہ تلوار لے کے ادھر کھڑا موسیٰ علیہ السلام نو مارن لئی اے ادھر پھر سمجھتا کہ سین سمجھ جائے درمیان جناب آسیہ نے جنتی سردار بیوی فرعون دی ادھر فرعون ہے ادھر موسیٰ علیہ السلام زمین تے کھیل رہے ہیں یہ تلوار لے کے بی بی قراتو اے نیلی مطلب لا تقتلو فرعون اے میریاں اکھاں دا ٹانن تے ٹھانڈی میں قتل نہیں ہون دینا او جیڑی موسیٰ بچائے او جنتی سردار بن جائے جڑا محمد بچائے حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری جناب ابو طالب اپنے ساتھیاں دے نال یمن پھر رہے ہیں ساتھی کہن لگے سردار ابو طالب عمران ایتھے ایک زاہد نہیں دے مشرم بن وہب دل کر دے انہوں سلام کریے
لیکن وہ بوا نہیں کھولدا علی دا بابا کہندا چلو میں ویکھاں کون ہے جڑا کنڈی کھڑکایا ابو طالب تے بوا نہ کھولے تھک گئے ہو میرے تو مگروں پایا نعت خان پڑھائے ہیں سن غور دے نال اے تفصیل اے دعا پہ منگدا ہے مالک میں کوئی گناہ نہیں کیتا میری اینی عمر ہے ایک لفظ دا ذمہ دار میری ایڈی عمر ہے تے میں کبھی گناہ نہیں کیتا اللہ اللہ کردا اج چولی اڈ کے کہنا جنی دیر تک وہ کعبے دا کنجی بردار میں نہ ویکھ لا میری جان نہ کڈی اے ہن جا کے اپنی مسجد مولوی پوچھ میں کنجی کدے کول سی کعبے جناب ابو طالب چلے آیا علی دا بابا قریب جہاں کنڈی کھڑکائیے مشرم پوچھ دے مانا تک کاؤنے دو فرمایا ابو طالب کتوں دا رہنا ہے کہنے لگے مکے دا کون میں ہاشمی قریشی کدا پتر ہے عبد المطلب دا شاگردان کہندا کنڈی کھولو میری دعا قبول جو تھک گئے انگلی کبھی چلا نہیں میں تو کہا کہنے لگا کنڈی کھولو میری دعا قبول ہوگی چاند دروازہ کھولیا یہ وڈیرا بندہ ہے اینج کر کے کہندا قریب ہو اڈیاں چوکے ابو طالب دا متھا چم کے کہندا گل سن کی نا دسی فرمایا ابو طالب کہندا کانوں نہ کر تیرے کسی بھرا دا نام عبداللہ بھی ہے بولیں گے گل میں سرکار نے کیا سبحان اللہ سکے جاواں میرا ویر عبداللہ دنیا ہی ٹر گیا انہیں کہ ٹر گیا کہ ہاں جی وہ دا کوئی پتر محمد بھی ہے ایک کہنے لگا بسم اللہ کرو او میرا بھتیجا ہے یتیم ہے میں پتر بنا کے پال دا یہ آندا ابو طالب مبارک ہووی ابو طالب اج دا دن تے ڈیٹ نوٹ کر لے ایک اج دا دن نوٹ کر لے 30 سال انتظار کر اللہ تیری بیوی نو ایک بچہ دے گا او نبیاں دا سردار ہے تیرے بیڑے جمن والا ولیاں دا سردار او نبیاں دا سردار جڑا تیری بیوی دی گود وچ آئے گا کھڑے کر کے بولو ولیاں دا نا علی رکھی علی ایک بار کیا حال ہے سواد پہ آجیا پتر کابو آئے ہو جشن میرے مولا دا حضرت ابو طالب کئی دنوں مشرم گل تیری صحیح ہے پر جڑے میرے نال دے سن دے نے سانو یقین کیویں آوے کہ واقعی میں علی دا بابا یار ایک منٹ ایک گل لگا کرنا ایک گل دعا دینی نہ دینی تہاڈی مرضی ہے امداد دینا لے بیٹھا جڑا بوجھا گھر دی کول خالی کر کے آیا اینے مینوں پایا نا اس واسطے دی اجازت کرن دیاں وگرنہ نہیں توجہ میرے حال دھیان کر میرے حال تے گل سن سمجھ لطف آوے تے نعرہ ماری توجہ بچہ کرے غلطی کرے نا غلطی تو کنا ہوئے تیری گل سمجھ نہیں آئی بچہ کی چوری کر لیا کدھر کو غلطواری کر لے تے پوچھتے ہیں اگلے کنا ہوئے انہیں تیری یہی تربیت کی ہے تے جے بچہ ہوئے فرسٹ کنا ہوئے یہ مطلب چنگا ہوئے تاں بھی پیو پوچھتے ہیں پیڑا ہوئے تاں بھی پیو پوچھتے ہیں اٹھ کے داخ دیں ابو طالب نے پالے ہی دو نے کمالے دی گود ایک ولیاں دا سردار بن گیا کہ نبیاں دا سردار ابو طالب دی گود دو پلے ایک ولیاں دا سردار کھڑے کر کے گئے دوجا نبیاں دا سردار اے پوچھ دے پہ کنے یقین آئے گا سرکار ابو طالب کہنا تیرے بوئے کے سکا ہویا انار دا موڑ دے اے ہوئے ہرا
اینو لگن انار تے میں مننا گا میں علی دا پیو ہاں انہیں کہا علی تے انہیں ہریاں کرن لئی ہے ایک اور اسمان اللہ کا ہے کہنے لگا بس ابو طالب انہوں اے مشرم آیا قریب و سنار دے اینٹ ہاتھ چوکے گی ہے اے رب مصطفیٰ و مرتضی اے مصطفیٰ مرتضی دا رب میں دعا کرنا ہے اس جوڑی دے صدقے انار ہرا کر اجے کر دی رے نہیں مکی انار ہرا انار لگ گیا میں توڑ کے کھا لیکن بولی سبحان اللہ جدے آن دیاں بشارتاں جاگتے سے آگی 13 رجب دا دن جلدی جلدی جشن دے 2 فکرے پڑھنا 13 رجب دا دن آ گیا علی دی ماں فاطمہ بنت اسد اے او خاتون ہے جدی قبر وچ رسول خود لیٹے اور فرمایا قبر میری ماں آ رہی بچے تے حیا کریں اور سوچتے صحیح ہے کیا مقام ہے با اے فکر ذرا اکھنے دو پچا لے فاطمہ بنت اسد ابو طالب اے مروا پاڑی لوگ داخل ہوئے نے آئے نے کعبے سردار ابو طالب کعبے دا طواف کر گئے ایک منٹ جڑے پیچھے بیٹھے میری گل سمجھ آ رہی ہے ہاتھ کھڑے کرو حالا اب ایتھے لطفون ہونا جی کعبے دا طواف کریے 3 یا 13 چکر لائے نا تو چوپی کر کے مسیح آنا دینا جی کنے چکر لائے نے 13 اچھا جی 3 چکر لائے نے چوتھے چکر تے بی بی کے لیے ابو طالب محسوس ہوتا ہے جی میں بچے دی ولادت دا وقت آ گیا ہن چابی ہے دے بوجھے سے صدقے جاواں ابو طالب تیرے تو نے کہا جے میں تالا کھولیا دروازے پہ جا کے کنڈے کھول لگا 2 منٹ پیچھے ہو گیا کہنے لگا انہوں کہو بی بی آئی ہے کعبے دے قریب جتھے رکنے یمانی ہے اپنے دوویں انگوٹھے پیراں دے نال کعبے دے نال ہاتھ لایا نال اللہم بحق ھذا المولود اے پروردگار ایس بچے دا واسطہ ہی میری مشکل آسان کر جڑا مالی مشکل کشا ہوئے میری مشکل آسان کر کعبے دی دیوار کعبے دی دیوار تو بولیا نہیں کعبے دی دیوار کئی واری اس دیوار میں پھر لمبا پوچی کی گئی کسے طرح علی دیا اے آمد دا نشان مٹ جائے جد او دی آمد دا نشان نہیں مٹایا جا سکیا تو علی دا ذکر مٹائے گا پھر بولا ہے سیستان کسی طرح انہوں مٹاؤ انہوں پھر جان ہٹ کھول لکھ رکنے یمانی میں دراڑ انہوں سامنے نظر آئے گی انہوں کیا شاہ جی مٹ گیا جو انہیں کہا ذرا پیچھا مڑ کے بیکو بیکھا تو پھر دراڑ تریجی باری جو پھر لیپا پوچی کی تھی نا وہ کہنے نے شاہ جی انج نہیں مٹدا کیل لے آؤ کسی رشتے دار نو فون کر جڑا مکے رہی گیا انہوں فون کر 21 کل کعبے دی اس دراڑ چ ٹھوکے گئے بھی اے کسی طرح بند ہو جائے سویرے آ کے دیکھا تو پھر ہاں جی انہوں نے کہا شاہ جی یہ دی تو تکلیف کی ہے انہوں نے کہا مصیبت ہے آپ لکھاں حاجی آؤندے نے وہ پوچھتے نے اے کی ہے تے دسنا پیندا علی آیا سے میں نے دسنا کعبے دی دیوار پھٹی کیوں ہے میں ایت لگا پڑھن کعبہ کعبہ بنیا پتھراں دا ذرا بول کعبہ بنیا پڑھو نال مل کے چلو ہولی کا کدا بنیا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله اللہ اندر قرآن آوے نا قرآن تو پتھر پاڑ جا رہا
آپ جی میں صحیح آیت پڑھی ہے قرآن آوے پتھر پاڑ جانا دوجی آیت پڑھا فلما تجلی ربو للجبل جعلہ دکا وخر موسیٰ صائقہ نور دی تجلی آئی ہے تے پتھر پاڑ گیا پتھر پاڑ دا یا قرآن دے آیا یا نور دے آیا مرضی ہے تیری اوے پتھر پاڑ دائی یا قرآن آوے تا یا نور آوے تا ہن تیری مرضی علی نو قرآن مانتا بھی ٹھیک ہے علی نو نور مانتا بھی ٹھیک سن غور دے نال نبی پاک دی حدیث علی مال قرآن والقرآن مالی علی قرآن نال قرآن علی نال جتھے علی اوتھے قرآن جتھے قرآن ایک بار پھر بول جتھے قرآن اوتھے میں اتھی چھڑ جانا جی میں تیرا لطف نہ ہے جتھے علی اوتھے میں نے کہنا نبی نے کہا جتھے قرآن اوتھے علی علی تے پتر ہوندا پیو دی جائیداد دا وارث نہیں جی سمجھ گیا تے میرے لوگ جتھے قرآن اوتھے علی جتھے علی اوتھے قرآن پتر ہوندا وارث اجے بھی تینوں سمجھ نہیں آیا حسین نے نیزے تے پڑھ کے دیکھیا جتھے اسی اوتھے پاک نبی دا فرمان ایک زمانہ آئے گا لوکی قرآن پڑھن گے ایتھوں تھلے نہیں اترے گا پھر درانا بولو صحیح وہ میں نے چڑھن جوڑ بھی دے تیری دے کوٹ کے ٹوڑ جائے کوٹ کے بہ جائے نہ میں ایک دے سر دے ہونا قرآن پڑھن گے ایتھوں تھلے نہیں جائے گا میں کہا پڑھن گے قرآن تھلے نہیں جائے گا یہ کی مطلب پڑھن گے یاسین اتے پڑھن گے رحمان اتے پڑھن گے کوثر اتے پڑھن گے قدر اتے کیوں میں تینوں گل دسی جے تو بولیا نہ تے دکھ بڑا ہوئے گا قرآن جو کاری سر لگ پڑھدا نا بسم اللہ الرحمن الرحیم تے منہ کھول دے قرآن چاتی مار دے ایتھے علی ہے وے کیوں جتھے علی اوتھے قرآن جے علی ہوئے تے قرآن اتر جاندا ہے جشن پڑھنے تیری سمجھ آ رہی گل جتھے علی اوتھے اچھی بول جتھے قرآن اوتھے تینوں دسیا نہیں کسے نے کائنات دیاں کتاباں دا علم قرآن ہے یہ نہیں ہے پورے قرآن دے رموز و اسرار فاتحہ دے رموز و اسرار بسم اللہ ہے بسم اللہ دے پیج پے دے نقطے چ علی اندانا نقطہ تو تحت البا او نقطہ میں ہاں تفسیر روح البیان کھول پہلے سمجھ نہیں پڑھے او نقطہ میں ہاں تو ماننا مانتے تو قرآن پڑھتا بسم اللہ تو شروع نہیں کرتا کہ علی تو شروع ہو گیا بولو صحیح ماننا من تیری مرضی میرے والد صاحب ایک شعر پڑھا ہوں میں 6 میں ہی پڑھتا ہوں تو من نہ من تیری مرضی سجن تو من نہ من 52 سال ہو گئے میرے باپ نے پردہ کیتے میں اجے تک یاد ہے تو من نہ من تو من نہ من تیری مرضی سجن پر بنا در پنج تن کوئی در تے وفا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان
لنگی ہے خدا دی قسم ہے 2 مہینے گزرے میں شام گیا قبرستان ہی چوں گزر رہا میں حوالہ دے رہا سلطان بہو دے سجادہ نشین میرے گروپ وچ عیدگاہ شریف والیاں دا صاحبزادہ میرے گروپ وچ پاک پتن والیاں دا میرے گروپ وچ اجے بھی میں شیاں قبرستان ہی چوں گزر رہے ہیں دربار چھوٹا جیا تالا لگا میں نال دیاں نو کہ 1 منٹ رکو میں ویکھاں اے قبر کدی ہے میرے نال دے رکے نے پتہ نہیں تو کی کریں گا جا میں قریب گیا میری ڈیک نکل گئی میں کہا جلدی آؤ انہیں کہا شاہ جی تھے کیے میں کیا دیکھ لکھیا ہے ملکہ حبش ملکہ حبش میمونہ کنیز زہرا فضا ملکہ حبش حبشے دی سردار تے بادشاہ دادی ایک جملہ بولنا جڑا موت خطاب کیتا میں اور میں خوش نصیب ہاں جنہیں حضرت بلال حبشی دے مزار تے سال خطاب کیتا میرا پہلا خطاب فضا دی قبر تے سی دوجا بلال حبشی دے پھر میرے مقدر ویکھ میں سنیاں نو جمعہ پڑھایا بی بی زینب دے روزے تے شیعہ دا لہدا سی تے میرا گروپ لہدا پڑھ رہا سی میرے لہدا سن غور دے نال حبشے دی ملکہ فضا فضا نام میمونہ ہے نبی نے نہ رکھے فضا 4 پتر نے دے داؤد یحییٰ موسیٰ اور محمد 4 بیٹے بڑے بیٹے دا نام داؤد ہے انہوں نے بیٹا میرا دل کرتا ہے میں شاہی چھڑ دیا پتہ نہیں تیرے ہاتھ تھلے نے کرے میرا دل کرتا ہے میں شاہی چھڑ دیا انہیں کہ اماں پھر کی کر کسی دی نوکری کر جنہوں نے سلامت نہیں ہو دیا نکر گیا وہ بیٹا میرا دل کرتا ہے میں شاہی چھڑ دیا کسی دی نوکری کر لوا انہیں کیا کری کرنی یا بادشاہ داریوں نے کیا مدینے والے سیدان اماں تی مگروں بادشاہ کا کی بنے گا فرمایا بیٹا یہ دربار کا سوال ہے صبح دربار میں پوچھنا رات گزر گئی ساری رات داؤد کو نیند نہیں آئی بڑا پتر تھی سویرے اٹھی ہے بعد با ملیزہ ہوشیا اور ملکہ حبشہ میمونہ تشریف لا رہی آئی تخت پہ بہ گئی ریا آگے بیٹھی ہے بیٹا کھڑا ہو گیا اماں راتی کی کیا سی انہیں کہا بچہ میرا دل کرتا ہے بادشاہ چھڑ دیا انہیں کہا پھر مدینے والے سیداں دی نوکری کر لگا تم بچا جانا ہے میرا دل کرتا ہے میں لگا ہی جانا انہیں کہا نہیں اماں پھر تخت دا کی بنے گا اٹھی جتی لائی پیروں اتے رکھی تخت دے کہنے لگی جب اس سے اچھا کوئی مل جائے اسے اتار دینا اسے بٹھا دے ایک روپئی اب شیط آئی اے مکے یا مدینے کائنات دا نبی مصطفیٰ تے مرتضی بیٹھے نے سامنے صحابہ دے جلوس ہے میرے نبی نے کیا علی کنیز منگتا سنا دیکھو جنہ مدد منگی انہوں نے ملے آکے انہوں نے کہا یا رسول اللہ تو تسبیح فاطمہ پڑھاتی سبحان اللہ تیتی واری الحمدللہ تیتی واری اللہ اکبر چلتی واری وہ پڑھ دیا فرمایا اے حبشے دی ملکہ جاتے نو دیتی انہوں کنیز نہیں کہنا سونوے سونوے بیٹا تیرا نا کی بیٹا جن رسول بیٹا کہو بیٹی تیرا نا کی کہیں دی جی میمونہ رنگ دی ان کالی سیاہ ہے میمونہ فرما آئی تو بعد انہوں فضا کہنا فضا چاندی نو کہیں دینے آئی تو بعد انہوں فضا کہنا ہے یا علی انہوں کر لے جا تو تے فاطمہ دومی انہوں پہن کہنا
حسن تے حسین نو اما کہنا تو سمجھے ہی نہیں تو دے فاطمہ تمہیں نو پہن کے آجے او حسن تے حسین ساری زندگی نو اما کہن ہن حبشے دی ملکہ سویرے اٹھ کے آلے رسول دے برتن پہ مائی دی تو ایک بدو عورت آ گئی تین پتا عورتوں نے بات بڑیاں سن کے میں تے سنیا پہن تو بادشاہ جاری سے انہوں نے کہا گل تے سنیا سی اگے نہیں سا ہونا انہوں نے کہا پہن میں تے سنیا تو شہزادی ہے انہوں نے کہا اگے نہیں سی ہن انہوں نے کہا کہ شہزادیاں بھی بھانڈے مانجے نے انہوں نے کہا چولے پانڈے نظر ہے نہیں غور نہیں کیتا ہین کنا دے آج لے بولے گا تو مزہ آئے گا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے مانے قیامت میں اگر مانی گیا کعبے دی پھٹ گئی علی دی ماں اندر دیوار بند 3 دن گزر گئے مہمان خانہ توحید دی مہمان علی دی ماں تے علی اتنا دنوں تو بعد میرے رسول آئے سبحان اللہ دکھائے دروازہ کھلیا علی ہتھاں دے اسا میرے نبی نے سامنے اکھاں بند نے آپ نے فرمایا چاچی مبارک ہوئی بیٹا محمد خیر مبارک کا دی رب نے تین پتر دیتا ہے عرض کی تھی یا محمد ہے تے بیٹا لکھ نکھاں تو نبی نے میرے نبی نے کیا ویر ہوئے میرا سب کیا مجمع میں نو دیتا ہے ویر ہوئے میرا کھاں تو نبی ناوے ذرا مینو دے جا میرے نبی نے ہتھاں دے علی آیا اکھاں کھول لیا 3 دن دی علی نو نبی نے پوچھیا پہلا بند کیوں سن ہن کھولیاں کیوں نہیں کہنے لگا اس لئی وعدہ کر کے ٹریا سا جانا تیرے گھر چ ویکھنا پہلی نظر تیرے یار دا چ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے آج لے ان کی پناہ آج مدد کل نہ ہونے کے قیامت میں اگر مان گیا بس ہن جھگڑا ہو گیا ماں دے باپ وچ علی دے ماں دے شکم وچ اماں دیے نام میں رکھاں گی ابا دا نام میں جو کہ لگا پڑھنا المودۃ فی القربى سید علی حمدانی دی کتاب اتھوں ملے گی سیم چشتی دے ڈیرے تو لے لے حوالے دے رہے ہیں ابا پیاندہ میں نہ رکھا ماں آندھی ہے میں نہ رکھا جھگڑا پہ گیا ورکا کو چلے گا ورکا کہندا فیصلہ میں کرنا جے بچی جمے تے نام ماں رکھے گی جے پتر جمے بولیا نہیں میں دن دسا لگ جے بیٹی پیدا ہوئی تے نام ماں رکھے جے بیٹا پیدا ہوئے تے نام ابا رکھے گا ہن جمے علی اوہ تیری مرضی خضر چشتی نے کتاب لکھی آل رسول 5 جلداں نے اودیاں ایتھوں مل جان گی اودے وچ لکھے ہے کہ ایک عورت آئی تے علی نے ویکھ کے کہندی یا علی میرے دل وچ تیرے بارے وچ بغض ہے میں تو چنگا نہیں لگتا علی نے سنیا تے مسکرا پے کہنے لگے انتی سلک لگ جی اے ہا تے پھر تو سلک لگ جی تو میرے تو نفرت کر دی ہے نا پھر تو سلک لگ وہ کہتی اے کی ہے پھر میں نبی کو نہ پوچھیا میں بھی پوچھیا سی سلک لگ کی ہے جی تو کنا تو پردے لائے تے میں دساں کی نبی نے فرمایا یا علی جیڑا مرد تیرے نال نفرت رکھے او مرد منافق ہوئے گا جیڑی عورت تیرے
دے نال نفرت رکھے اس لک لک ہوئے گی. میں پوچھا جی او کی؟ فرمایا انہوں حیض دا خون پیشاب دے رستے نہیں پخانے دے رستے آئے گا. پیراں چ ڈگ کے کہندی اس راز دا تے میری ماں نوں بھی پتہ نہیں. میں توبہ کر دی اج تو بعد. فرمایا تے اگلے مہینے سیدھا ہو جائے گا. علی نال نفرت نہ کریں. ایک باری بول سبحان اللہ. قرآن دی قسمیں صحابہ کہندے نے اسی دروازے چ کھلو جاندے جدوں کوئی نواں پراونا آوندا وہ باہر نکلدا سی تین واری کہندے علی علی علی. اگر وہ چہرہ خوش ہو جاندا کہندے مومن ہے. جے چہرے دا زاویہ بدل جاندا کہندے منافق ہے. جی مومن تے منافق دی پہچان سن میں دساں. نبی پاک مولا علی نے کیا بلال ہائے ہائے کوئی سوال یار میں گل یاد آ گئی. قرآن دی قسم بلال حبشی دا دروازہ کھولیا نا روزے دے اندر بڑے یقین جان میری ڈیگ نکل گئی کہ بلال یعنی بلال جدو میں اس قبر دی تختی پڑھی نا میری ہاں نکل گئی. میں نال دے سمجھا بھی ایک ہی وہ کی سی عبداللہ بن جعفر تیار دی بی بی زینب دے شوہر دی. ہائے ہوئے بوئے تے آن والے دا نشان اونچا رکھیا تے مالکا دا نہیں ہے. یہ کوئی بول آپ نے فرمایا بلال چل بازار چلیے. کنے کیا علی نے 2 منٹ اور پہ آ گیا بازار. اگے ایک بندہ کھکھڑیاں پیا ویچدا خربوزے ویچدا پتیاں ویچ کوئی بولی تے سمجھ. حضرت علی نے پیسے کڈے کہندے بلال دے کو 2 خربوزے خرید لے لے آ کر چلیے. گھر آ گئے. فرمایا ایک نو ٹک لا ٹکیا. فرمایا سنا. اس نے کہا جی میٹھا ہے. فرمایا ادھا تیرا ادھا میرا. دوجے نو کٹ انج کیتا یہ کوڑا ہے. علی مسکرا کے کہندے نے اکو ریڑی اکو کھیت دے خربوزے اکو ویچن والا اکو پہلی والا مالک جنہیں انہوں دیتا ہے. ایک کوڑا کیوں ایک میٹھا کیوں؟ بلال کہندا میں تو علی ہاں. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت پنج نعرے 45 لاکھ نعرے حیدری. آپ نے فرمایا اکو کھیت دے خربوزے اکو خریدار اور اکو گاہک اکو ریڑی چولین. ایک میٹھا کیوں ہے ایک کوڑا کیوں ہے؟ انہیں کہا یا علی میں کو علی دسو. فرمایا سن بلال عالم دارے رب نے پھلاؤں تے اہل بیت دا پیار پیش کیتا جڑا پھل من گیا میٹھا ہو گیا. جنہیں بولو بولو سخی لال کلندر آخری گل تے میں گیا. یہ تو جشن سادات پڑھ دے رہو. آخری گل تے میں گیا. ایک بندہ آیا حضرت عمر فاروق رضی اللہ عنہ کی عدالت وچ. آخری گل تسبیح از ان مائی بوجا اینڈ آئی ایم فارغ کیونکہ ہی از فارغ. یار میں بھول ہی گیا قسم خدا دی جو سنان لگا سی بھول ہی گیا. ہاں فاروق اعظم دے کول آیا آخری گل تے سلام پڑھیے. توجہ او بیٹھا ایک بھائی تھلے بیٹھا بھائی بیٹھے جی تسی نہ بو انا تسی ایکسائٹ ہو جے ذرا مینوں ویکھنے نو. آ کے کہن لگا یا امیر المومنین مینوں علی نے تھپڑ ماریا. اوئے ہوئے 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 او لوگوں آخری بکھرا جی
فاروق اعظم کی دال سے آیا رضی اللہ تعالیٰ نے کہنا امیر المومنین مینوں علی نے تھپڑ ماریا علی نے میرا خیال ہے تو سننا نہیں چاہتا بھی کیوں مارا علی نے تھپڑ ماریا تھوڑی دور جا لے یا علی یا امیر المومنین میں طواف پہ کردا سا کعبے دا تے مینوں علی نے تھپڑ ماریا فرمایا کوئی راز ضرور ہوئے گا بلاؤ ہاں سرکار آ گیا پوچھا یا علی انہیں مقدمہ کیتا کسی نے تھپڑ ماریا فرمایا طواف کعبے دا کردا سی تے تکدا جنانیاں نوں سی طواف کعبے دا کردا سی تے آنکھیں دی بھوری جیڑی نا بھوری او بڑھیاں دے سی فرمایا اورے آ جو نیڑے ٹھوک لا کے سٹیا فرمایا اللہ دے گھر دا طواف کردا سا اللہ دی اکھ تینوں ویکھیا تے اللہ دے ہاتھ نے تینوں تھپڑ مارا نکل جا آج لے ان کی بنا آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا خدا دی قسم میں پڑھی آپ نے فرمایا ابو بکر اے تو حضرت علی ہوندے نے پے اے تو امیر سی ٹرے ہوندے نے گلی کوئی ہے گلی ایک ہی ہے ہاتھ کھڑے کر سوال لے گلی ایک ہی ہے ادھروں پہلا پیاؤں گا ادھروں چوتھا ادھروں یارے گار ادھروں علی ابو بکر صدیق فرماندے نے یا علی مبارک ہوئی آپ آدھے نے قاضی فرمایا میں نبی کو نہ سن کے آیا جدے کل تیرا ویزا ہوئے گا وہ پل لنگ جائے گا دوجا نہیں بولیا نہیں دیا اگلا فکرہ نہیں ہے زمانہ دینو اگلا نہیں ہے زمانہ یا علی میں نبی کو نہ سنے جدے کل تیری ٹکٹ لا یجوز احد الصراط الا علی الجواد جنہ تیرے علی ویزا نہ دے پل صراط نہیں لگنا علی مسکرا کے کہہ لگے ابو بکر تینوں بھی مبارک ہوئے اللہ دے رسول نے کیا سی جنوں ابو بکر کبے اونوں دینے اجے بھی میں شیعہ ماں